ما قولا كريما واخفض لهما جناح الذل من الرحمة وقل رب ارحمهما كما ربياني صغيرا ماں ایک باغ بہشت دا بوٹا تے مایوے ٹھنڈی چھاں ماں ایک باغ بہشت دا بوٹا تے مایوے ٹھنڈی چھاں در در دھکے پین انہوں مر جائے جنہاں دی ماں۔ میں ایک دن جمعہ دا خطبہ عرض کرن واسطے ممبر تے بیٹھا، ایک دکھیاری بہن نے رکا پہ جیا، او دے چ لکھیا ہویا سی کاری صاحب دعا کرو جنہاں دیاں ماما مر جان تیاں بھی نال ہی مر جان۔ گیلری چوں عورتاں دی گیلری چوں چیخاں دی آواز بلند ہون لگ گئی، کوئی آنکھیں ہو جی نہیں سی جے دے چوں آنسو نہ نکل رہا ہوئے۔ واقعی ماں جیسا کوئی نہیں، بولو ماں جیا۔ پھر عرض کیتی ہے نا کہ ماں جیا غم خار نہ کوئی تے نہ کوئی جانے عظمت ماں دی، کسے بازاروں کسے شہر وچوں نہیں لب دی عظمت ماں دی، انج تے لکھاں ہزاراں نے رشتے تیرے جگ اتے، پر کوئی رشتہ نہیں ماں دے ساک ورگا، پتر بھاویں زمانے دا لکھ ولی ہوئے، پر نہیں او ماں دے پیران دی خاک ورگا۔ ماں رخ ہے جنت دے باغ بچوں، سائے اس دے بیٹھ کے جی لیا کر۔ ماں انہوں نہیں چھیڑنا محترم، جتھے ہے سی اتھے ہی سیٹ کر دیو، ٹکا دیو۔ ماں رخ ہے جنت دے باغ وچوں، سائے اس دے بیٹھ کے جی لیا کر۔ جے کر حوض کوثر دا مزہ چکھن آئی، پیر دھو کے ماں دے پی لیا کر۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد وعلی آل محمد وبارک وسلم وصلی علیہ۔ حمد و ثنا اللہ جل جلالہ واسطے، درود و سلام امام الانبیاء حبیب خدا، میرے اور تہاڑے پیر و مرشد رہبر و رہنما امام اعظم اور پوری امت مسلمہ دے قائد اعظم حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم واسطے۔ میرے پیارے بھائیوں، محترم ساتھیوں، بزرگوں اور میری قابل صد احترام ماؤ معززات بہنوں، عزیز طلباء کرام و معززات طالبات، اللہ دی بارگاہ اندر دعا ہے کہ اللہ میری اور سارے دوستاں دی حاضری نو اپنی بارگاہ اندر قبول و منظور فرمائے۔ میرے بھائیوں، ویسے تہاڈا ذوق، تہاڈی محبت، تہاڈا پیار منگلا منٹھار والے ہو، صادق آباد دے واسیو، اردا گرد مضافات تشریف لے آنے والے ہو،
یہ تہاڈا یہ 241 چک ہے 142 چک دا یہ عظیم الشان تاریخ ساز جلسہ اور تہاڈا یہ ذوق اس بات تے غمازی کر رہا ہے. اللہ دی قسم کھا کے کہنا کہ اتنے جنونی حد تک اور عقیدت رکھنے والے پیار رکھنے والے لوگ ملک اندر بہت کم ملتے ہیں. یہ تہاڈا ذوق ویکھ کر کے میرا دل چاہتا ہے کہ میں کچھ حصہ آج پا جاواں، لیکن بغیر تمہید دے میں اپنی بات شروع کرنا، توجہ صرف میرے وال رہے گی، انشاءاللہ ادا بہت زیادہ فائدہ ہوئے گا. اور ویسے تے میں آج تمہید بننی ہے، تمہید تے تقریر خطیب شیعہ استاذ المکرم فضیلت الشیخ حضرت مولانا قاری عبدالحفیظ صاحب دامت برکاتہم العالیہ اللہ دی مہربانی نال 19 مارچ بروز ہفتہ 34 کھرلاں والی سمجھ دے ہو نا، 34 انشاءاللہ جلسہ ہو رہا ہے جہدے حضرت مولانا قاری محمد حنیف ربانی صاحب بھی تشریف لے آن گے، خطیب شیعہ استاذ المکرم فضیلت الشیخ حضرت مولانا قاری عبدالحفیظ صاحب دامت برکاتہم العالیہ تشریف لے آن گے، اور بلبل قرآن انوکھا خطیب انوکھا قرآن پڑھنے والے قاری عبدالرحیم کلیم صاحب ڈی جی خان والے انشاءاللہ وہ بھی تشریف لے آن گے، اور علماء دا خطاب جی اتنے سنیا جے. ہن اج دی سمجھو ساری رات اندر جی تمہید ہی سمجھا جے، اج دا جلسہ تے تقریر انشاءاللہ اتنے ہون گیاں جی اللہ دی مہربانی نال انشاءاللہ وہ بھی اسی طریقے نال بڑا بہت بڑا جلسہ ہوتا ہے تے بڑا ہی اجتماع ہوئے گا انشاءاللہ. اسی طرح ہی سارے مل کے کیوں بھی جاؤ گے نا جلسے یہو جے پروگرام اٹینڈ کریا کرو، لیکن انتظامیہ دی خدمت اندر التماس ہے کہ تواڈے نال ذرا ہاتھ ہولا رکھیا کرن. اچھا لو جناب اگے گل چلائیے، اسی تے گل پہ ڈھول وجانا ہی ہوندا ہے، یعنی یاراں دی یاری پالنی ہوندی ہے. لو جی پھر انج پال کے جانے ہیں، پر ہمیشہ ہی انج نہ سمجھا جے کہ ساری زندگی ذبح ہوندے رہن گے، یاریاں پالدے ہی رہن گے. نہیں، کدی کدی اسی جی اس طرح کرنے ہاں تے اگوں تو پھر اسی جی اپنا اگلا رنگ بھی دوسرا بھی پرت وکھانے تے انشاءاللہ جی وہ بھی اسی دسترس رکھنے اللہ دی مہربانی. لو جناب سنیا جے ذرا توجہ نال، میں عرض کر رہے ہاں اج میں بیان کرنا ہے بغیر تمہید دے جو میرے ذمے عنوان لگایا گیا، اور اکاڑے تو تشریف لے آنے والے ظفر کیسٹ ہاؤس والے انہوں نے کہا جی اج یہ مفقود ہے پورے جناب مارکیٹ اندر تہاڈا بیان، اور اسی چاہنے ہاں کہ پوری دنیا دے کونے کونے تے اللہ دے دین دی تبلیغ اور عوام دے وچ بہترین قسم دے انداز نال مطلب بچیاں نو جی والدین دا فرما بردار بنایا جائے. عظمت ماں اللہ نے بنائی ہے ٹھنڈی چھاں، عظمت ماں دے عنوان تے انشاءاللہ عرض کرنا چاہنا. سنو جناب، اللہ نے قرآن مجید اندر ارشاد فرمایا، اللہ فرمایا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ. سارے کہو تے گل پیراں تو چکی جاوے، سارے کہو سبحان اللہ. اے ویکھیا جے فرمایا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ. تیرے رب نے فیصلہ فرمایا عبادت صرف اسے اللہ دی ہی کرنی ہے. اللہ کریم نے دے بعد اپنی عبادت دا حکم لاگو فرمانے دے بعد حقوق العباد اندر پہلے نمبر دا مسئلہ اور توحید تو بعد دوسرے نمبر دا مسئلہ اللہ کریم نے بیان فرمایا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا. والدین نال چنگا سلوک کرنا ہے. یہ معنی کس طرح ادا ہوئے گا؟ جو چیز اپنے اپنے بیوی بچیاں واسطے کھان پین پہنن دی پسند کرنا ہے وہ اپنے ابے امی واسطے پسند کیتا کر. یہ ہے ترجمہ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا. والدین نال چنگا سلوک کرنا ہے. اگلی بات سمجھ رہا اِمَّا يَبْلُغَنَّ عِنْدَكَ الْكِبَرَ أَحَدُهُمَا. ترجمہ سمجھا جائے أَحَدُهُمَا أَوْ كِلَاهُمَا. اگر ابے امی دے وچوں دوواں چوں ایک یا والدین دونوں بڑھاپے دی عمر نو پہنچ جان، قرآن کہندا ہے فَلَا
تنہرہما، انہاں نو اف تک نہیں آکھنا، انہاں نو جھڑک نہیں مارنی، اوہ تک نہیں کہنا، کدرے انج نہ ہوئے تو بوڑھے والدین نو جھڑکاں مارے او بے بسی دی تصویر بن کے آسمانہ بننے مکھ کر جان، مکھڑا اپنا آسمانہ وال بھوا لین اور عرضاں لان اللہ اس نالوں بہتر سی موت دے دیندیوں، مگر اولاد کو لو جھڑکاں نہ سنیاں پیندیاں۔ یاد رکھیں جے والدین نے آسمانہ بلے کوک لا چھڑی تینو اوے توے گھونی شروع ہو جائے گی، منگن نکلیں گا تے منگ دینو خیر نہیں پینی، والدین نو کدی نہ ستاویں۔ اسے کر کے ادنا طالب علم دے ترجمے دے اندر لکھے ہے نا کہ قدمہ ایٹھو جنت لب دی، ماں نو جھڑکے گل نہیں پھب دی، قدمہ ایٹھو جنت لب دی، ماں نو جھڑکے گل نہیں پھب دی، دل دیاں اکھیاں نال جے ویکھے جنت دسے ماں وچو رب دی، کیڈیے غم خارو بندیا دنیا تے کر خدمت رج رج ماں دی، پھر لبنی نہیں ہو بارو بندیا دنیا تے کر میرے تے اعتبار، تینو آکھاں لکھ لکھ وارو بندیا دنیا تے، ماں تیری نے کول سوایا چک چک سینے اتے پایا، کیڑا کیتا ہے ماں نے پیارو بندیا دنیا تے، ماں جنت والیاں چھاواں تے دیندیاں شام سویر دعاواں، پتر بھاویں ساری رات گندے سینمیاں دے اندر دھکے کھاندا آوے، ساری رات ٹیلی ویژن وی سی آر تے بیٹھ کر کے کیبل تے گندے پروگرام ویکھدا سندا آوے، مگر ماں ایویں انک کولے جناب دے دروازے دے ایک سائیڈ تے لگی ہوئی تے آیت الکرسی پڑھ کے ہی رات گزار دیندی، اللہ میرے چھندے نو کی بن گئی ہے، میرا لاڈ لیٹ کیوں ہو گیا ہے، ایسے کر کے تے مرداں لائیاں نے نا کہ ماواں جنت والیاں چھاواں تے دیندیاں شام سویر دعاواں، پت بچا لے ربا میرا مینوں دے تو مار، اوے بندیا دنیا تے تینوں ٹھڈا لگے تے ماں کہندی ہائے ماں مر جاوے، تینوں ٹھڈا لگدا ہے تے ماں کہندی ہائے ماں مر جاوے، اپنے آپ نو ہی تیری محبت اندر ماری جاندی ہے۔ گلاں نہیں بنیاں، دنیا والیاں دے نال جھوٹے بھی وعدے کر لیندے نے، جان دے دیاں گے سب کچھ لٹا دیاں گے، مگر ماں صرف وعدے ہی نہیں کر دی، صرف جناب ماں تے دلیل بن کے وکھا دیندی ہے، صرف جناب ماں تے مر کے وکھا دیندی ہے۔ بیسیوں واقعات انج دے اخبار اندر پڑھے گئے، کتاباں اندر لکھے گئے، لوگاں نے چشمے دید اپنی آنکھاں نال ویکھے، ریل گاڑی چل رہی ہے، ریل گاڑی چل دی تو انہوں جھولا وجیا تے بچہ ماں دی گودی وچ اچھل کے باہر جا پیا، بچہ گریا تے ماں نے بلا سوچے سمجھے چھال مار دیتی ہے، ماں جا کے پتھر نال وجی، ماں مر گئی، بچہ جھاڑی اندر ڈگیا تے بچہ بچ گیا۔ ماں مر جاندی ہے تیری تھان تے، اس ہستی دا ذکر ہے میرے ویر توجہ نال سننا، ایسے کر کے تے میں اللہ دا قرآن پیش کر رہا نا، فلا تقل لهما اف ولا تنہرہما، انہاں نو اوہ تک نہیں کہنا، اف تک نہیں آکھنا، جھڑکا نہیں مارنیاں۔ اللہ سونیا آخر رل واسطے گل تے کرنی پہ جاندی ہے، اسی ادب تے احترام سمجھدے رہیے، مت ماں باپ دی گستاخی نہ ہو جاوے۔ اللہ سونے ایتھے ول وی دس دے ماں باپ نال گل کرنے دا، ماں باپ نو کھوانے دا، ماں باپ نال بولنے دا۔ اللہ فرمایا ہاں ہاں اے معاملہ بڑا حساس ترین معاملہ جے، آؤ عرشاں والے نے عرشاں تو قانون بنایا تے اپنے قرآن اندر نازل فرمایا۔ اللہ فرمایا وَقُلْ لَهُمَا قولا کریما، انہاں دعا واسطے نرم نرم گفتگو کرنی ہے،
میٹھے میٹھے لہجیاں نال بات کرنی ہے. اللہ اکبر. قاضی جناب ثناء اللہ پانی پتی رحمت اللہ علیہ نے انہوں نے ایک تفسیر لکھی ہے, تفسیر مزری دے نا تے او دے اندر بڑیاں ہی پیاریاں باتاں لکھیاں, اور ایک اے مثال جڑی عام فہم ہر چھوٹے بڑے پڑھے لکھے نو ان پڑھ نو اور مرداں عورتاں بچے بچیاں نو سارے نو یکساں طور تے سمجھ آ سکدی ہے. عام فہم ایک مثال بیان کیتی ہے دا مفہوم سمجھانے واسطے. گویا کہ جویں کسے ظالم آقا دا غلام چوری کر کے دوڑیا ہوئے, انہیں مگر پیادے دوڑائے ہون, ہاتھ کڑیاں مار کے پیراں اندر بیڑیاں پا کے گلے اندر توق ڈال کے اے دے مالک دے سامنے پاپ جولا کر کے پیش کیتا گیا ہے. اس قصوروار غلام نو ہن اے دی حالت کی ہوئے گی؟ اپنے مالک دے سامنے بنیا جوڑیا ہویا پیش کیتا گیا ہے. اے ہاتھ بندیاں ہویا اور جناب چکدیاں تے کمبدیاں رک رک کے گفتگو کردا ہے, اور فرمایا ایویں اپنے ابے امی نال گل کرنی ہے. 100 ہاتھ رسا تے سرے تے گنڈ. کیا جی بزرگو ایویں ہی نا, دیہاتی لوگ ہو نا, اسی طرح ہی بات بنتی ہے نا. مکدی 100 باتاں دی ایک بات. لوگو انج اپنے ابے امی نال گل کرنی ہے. صرف میٹھیاں باتاں تے ہی گل نہیں مکدی, صرف پیار محبت دیاں گلاں تے ہی بات نہیں مکدی, بلکہ اگے اللہ نے اگلی آیت اندر فرمایا ہے اور جتھے لوگو زبان نال گستاخی نہیں کر سکدے تو اڑے فعل اور کردار نال بھی والدین دی گستاخی نہیں ہونی چاہیے. فرمایا اللہ کریم نے واخفض لهما جناح الذل من الرحمہ, انہاں دعا واسطے نرمی دا بازو جھکا دینا ہے. سراپا شفیق ہو جا, جویں جویں تیرے والدین راضی ہونا چاہن اوویں اوویں انہاں نوں راضی کردا چلا جا, جویں جویں او تواڈے نال خوش ہونا چاہن انہاں نوں خوش کردا چلا جا. ہاں ایتھے ایک ہور مسئلہ قرآن نے دسیا ہے, اگر شرک دی دعوت دیون پھر قرآن کہندا فلا تطعهما, پھر انہاں دی اطاعت نہیں کرنی, انہاں دے آکھے لگ کے شرک دا کام نہیں کرنا دنیا دے معاملے دے اندر. فرمایا اللہ نے وَصَاحِبُهُمَا فِي الدُّنْيَا مَعْرُوفًا, دنیا دے معاملے چ پھر بھی انہاں نال چنگا سلوک کرنا ہے. ادھر ویکھنا توجہ فرمانا ذرا, میں عرض کر رہا ہوں نرمی دا بازو انہاں دی خاطر جھکا دینا ہے, فرما برداریاں کرنیاں نے. ساری زندگی مٹھے بول بولدا رہیا, اور کوڑا بول والدین نال نہیں بولیا, ہوں تک نہیں آکھیا, حتیٰ کہ اتنیاں فرما برداریاں عملاً بھی کر چھڑیاں کہ بوڑھے والدین نو کندھیاں تے چوک کے حج بھی کروا لے, اور بیمار والدین دے پیشاب خانے اپنے ہتھاں نال صاف کر چڑے. تو تصورات دی دنیا اندر جا, آکھے اللہ ہن تے حق ادا ہو گیا ہے, عرشاں تو آواز آئے گی نہیں بندے نہیں, ہاں نہیں اجے تک حق ادا نہیں ہویا. ماں دی ایک تکلیف دا بھی مول نہیں موڑیا. اللہ پھر حق کیویں ادا ہوئے گا؟ اللہ فرمایا ول میں دس دینا, او جملے تو بولدا رہویں اے دا مول بھی میں آپ ہی موڑ دیاں گا. اللہ جی او کیویں فرمایا؟ انج آکھدا رہویں, فرمایا وقر رب ارحمہما کما ربیانی صغیرا. بندے آئے تھے اللہ نے تینوں تیرا بچپنا یاد دلایا ہے کہ ایڈا سبق تے نکتہ قرآن نے بیان کیتا ہے. تو چھوٹا جتنا ترس تیرے والدین نو آندا سی, بھوک لگ دی سی ترس تیرے والدین نو آندا سی, تینوں پیاس لگ دی سی ترس تیرے والدین نو آندا سی, خود بھوکے رہ کے تینوں کھلاندے سن, خود پیاسے رہ کے تینوں پلاندے سن, گرمی سردی لگ دی سی ترس تیرے والدین نو آندا سی. ہن او بوڑھے ہو گئے نے, ہن تو آکھ اللہ سونے ساری زندگی نوکریاں کیتیاں ماں باپ دیاں, ہن معاملات تیرے سپرد کرنا, میرے تو تے حق ادا نہیں ہویا. میں کہنا رب ارحمہما کما ربیانی صغیرا. اللہ جی میں بچپنے دے اندر میرے ماں باپ نے میرے تے نرمیاں دے می ورائے رحمتاں دیاں نوازشاں کی دیاں, نوازشات عام کی دیاں, ایویں اللہ ہن معاملہ تیرے سپرد دے. ہن میرے ابے امی تے بھی رحمتاں دے ٹیوب ویل چلا دے.
اللہ اکبر اللہ اکبر. جی بھائی یہ ترجمہ بنے گا وَاخْفِضْ لَهُمَا جَنَاحَ الذُّلِّ مِنَ الرَّحْمَةِ وَقُلْ رَبِّ ارْحَمْهُمَا كَمَا رَبَّيَانِي صَغِيرًا. اگلی بات توجہ نال سن. حضرت علامہ حافظ ذہبی رحمت اللہ علیہ اپنی الکبائر اندر لکھ دینے اللہ کریم نے حضرت موسیٰ نبی نے وہی فرمائی کہ میرے موسیٰ جی یہ بات عام فرما دیو, لوگاں اندر مشہور فرما دیو, جڑا والدین دا فرما بردار ہے اللہ انہوں اولاد بھی فرما برداری عطا فرمائے گا. جڑا والدین دا نا فرمان ہے اولاد بھی انج دی نا فرمان ملے گی. ہمیشہ جڑی انہوں جتیاں ہی مار دی رہے گی. اے تے لینیاں دینیاں والیاں نے نا. ایک کو مثال اللہ دے قرآن چو پیش کریے. ادھر ویکھنا حضرت ابراہیم علیہ السلام اللہ دے برگزیدہ پیغمبر اپنے باپ نو واز کر دے نے, دین دی تعلیم دین دے نے, لیکن باپ مشرک کافر گل من نہیں رہا. حضرت ابراہیم علیہ السلام کہندے نے ایک ایت بطور مثال اور دلیل دے پیش کریے. کہندے نے ابا جی یا ابتی لما تعبد ما لا يسمع ولا يبصر ولا يغني عنك شيئا. ابو جی لو جی ہونے دے میرا تے نہ کوئی قصور ہے. ویکھو پھر تسی کہو جی میں ساری گل میرے تے میرے نال ناراض ہو کر لالتا صاحب نہیں نا ناراض ہو سکدے. ہن دعا کر سکنا نا میں نہیں پی والے ساتھی انہوں نے پھر جانا ہی ہے نا بیچارے نے. وہ 12 بجے کا کہہ کے آئے سن تے تسی صبح تک انہوں نے بٹھا رکھیا ہے. اللہ اکبر. برکہ مرضی والی گل ہے. یا تے کوئی انتظامیہ دا بندہ جا, کیونکہ اس طرح میرے تو بات نہیں ہوندی, میں کدی اس طرح پجدڑ چ بات نہیں کر سکدا میری مجھے. یا تے کوئی انتظامیہ دا بندہ جا کے انہوں نے کہہ دے کہ بھائی اے تہاڈی گاڑی دی کسی دی آواز نہیں آنی چاہیے, چند منٹ نے میں بات ختم کرن لگیا. ہاں جی ہاں چند منٹ نے کہہ دیو انتظامیہ دا کوئی ساتھی جا کے انہوں نے کہہ دیو کہ کوئی کسی گاڑی دی پین دی یا سٹارٹنگ دی بالکل آواز نہ آوے, تاکہ میں اپنی بات تھوڑی جی مکمل کر سکاں. جی بھائی توجہ فرمانا ذرا. اللہ اکبر. میں عرض کر رہے ہیں حضرت ابراہیم علیہ السلام اپنے بابے نو آکھ دینے بابا یا باتی گل پھر مخدی مکائیے شارٹ کریے ذرا. یا باتی سورت مریم دا پورا رکوع جا کر کے پڑھنا. گل شروع کرن تو پہلے ہر جملے تو پہلے کہنے یا باتی یا باتی یا باتی. ابو جی ابو جی ابو جی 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 کہہ کر کے عرضاں کر رہے نے, اور مشرک باپ نو جی جی کہہ رہے نے. مگر باپ کہندا ہے ابراہیم اگر باز نہ آیا لا اِلَّن تَنْتَهِ لَأَرْجُمَنَّكَ وَأَجُرْنِي مَلِيًّا. اگر باز نہ آیا مار مار کے رجم کر دیاں گا, گھروں باہر کر دیاں گا, ہجرت مجبور کر دیاں گا. حضرت ابراہیم علیہ السلام جواب الجواب کاروائی اندر انجی کوئی حرکت نہیں کر دے, بلکہ کہنے قال سلام علیک. ابو جی سلام ہون ساستغفر لک ربی انہو کان بی حفیہ. ابو جی میں اللہ دی حضور تواڈے واسطے بخشش دی دعا کر ضرور کردا رہاں گا, اتنی دیر تک وعدہ نبھاندے ہی رہے جتنی دیر تک اللہ نے منع نہیں فرما چھڑیا. الغرض گل اگے چلائیے. حضرت ابراہیم علیہ السلام نو اللہ نے بیٹا 80-85 سالاں دی عمر اندر 86-87 سالاں دی عمر دی اندر یعنی بیٹا دیتا ہے تے اکلوتا فرزند بڈھے والے بیٹا ملے آئے. جدو چلن پھرن والا ہویا حضرت ابراہیم علیہ السلام قرآن اللہ دا انج بیان کردہ ہے نا وہ جناب حضرت ابراہیم علیہ السلام کہنے نے بیٹا میں کی ویکھنا انی اور فی المنام انی اذبحک فانظر ماذا ترى.
میں خواب اندر ذبح کر رہا بیٹا تیرا کی خیال ہے؟ بیٹا بولیا کہ یا ابت فعل ما تؤمر ستجدنی انشاء اللہ من الصابرین۔ ابو جی اگر اللہ نے اگر میرے اللہ نے چاہیا تے صبر کرنے والے ہاں جو پاؤ گے۔ ابو جی جو اللہ نے حکم کیتا ہے کر گزرو دیر نہ لاؤ جلدی چھری چلاؤ۔ اگر میرے اللہ نے چاہیا تے میں خبر پاؤ کس نے سکھلائے اسماعیل کو آداب فرزندی جو ہو جا کریں گا وہ جا بھریں گا۔ ادھر دیکھنا میرے تیرے پیارے محبوب محمد صلی اللہ علیہ وسلم چھوٹی جی عمر اندر اپنی امی محترمہ نال اپنی والدہ ماجدہ دے نال مکے و مدینے جاندے نے، مہینہ بھر قیام کر دیاں نے۔ حضرت جناب آمنہ واپسی مقام ابوات بیمار ہو جاندیاں نے، اور بیماری دی عالم اندر ایتھے مولوی عبدالستار لکھ دینا کہ جھڑکی نہیں یتیم کسے نو جدی مر گئی مائی، ماواں باج یتیماں تائیں آس امید نہ کائی، ماواں جنت والیاں چھاواں تے لاڈل ڈاون سارے، کوئی نہ کہے یتیماں تائیں او یا فرزند پیارے، ماواں والے ماواں دے وال سو فریاد لیاں رو کر مویاں ماواں والے آپ ہی چپ کر جاواں، ماواں والے نہر خوشی تھی وانگ بغیچے پل دے، رب دیا سے یتیماں تائیں جو کر رکھ جنگل دے، گنجے کانے کوجے تائیں گود اٹھاوے مائی، پاویں کالا کوجا جا کیوں نہ ہوئے لنگڑا لولا جا کیوں نہ ہوئے مگر مانو تے سارے جگ دے شہزادیاں نالو زیادہ میٹھا لگدا ہے۔ گنجے کانے کوجے تائیں گود اٹھاوے مائی، ماواں باجوے صورت سونی کسے نہ سینے لائی، معاملہ لمیاں چوڑیاں سالاں کے بیٹھی ہوئیاں نے۔ چلو عبداللہ نے کچھ نہ ویکھیا، میں ہی اپنے بیٹے دے بلند اقبال ویکھاں گی، اے دے بلند ستاریاں نو ویکھاں گی، مگر زندگی وفا کردی ہوئی نظر نہیں آندی۔ جناب آمنہ کی آکھدیاں نے کہ مکہ دور تے دور مدینہ تے شاہ خبر کوئی، وچ پردیس مقدر والی بات برابر ہوئی، آ گیا وقت جدائیاں والا تے درد ہنجو جاری، چپ کر صبروں کول مہی دے بیٹھے نبی غفاری، اپنے بیٹے نو قریب کر دیاں نے، نالے کہہ دیاں ایک معصوم دجا پردیسی رب نو معلوم حالا، وچ پردیساں کیویں آیا وقت جدائیاں والا، ویکھے پئی یتیم نبی نو تے لگیاں ہون جدائیاں، چم چم ہنجو باہر آئیاں تے باتاں عجب سنائیاں، اپنے یتیم نو گلکڑی پا لیندیاں نے، قریب کر کے کدی گلابی گلابی ہونٹاں تے بوسے دے دیاں، کدی آپ دے رخساراں نو چم دیاں نے، کدی موٹیاں سرمیلیاں نادنی نکھا تے بوسے دیندیاں نے، تے نالے کہندیاں کیویں اے ماں نما کہندی عمر تیری وچ برکت ہووے بہت دعا فرمائی،
جاندیاں جاندیاں بھی ماں کی آگ دیئے عمر تیری وچ برکت ہووے بہت دعا فرمائی اکھیاں میریاں گنجوروں بات مقدر والی ہوئی آخری نظر باندیاں نے اپنے یتیم تے کہندیاں کی نے بیکھڑ آسان نصیب نہ ہویا تیرا بلند ستارہ ویکھ نہ گیا صورت تیری تیرا باپ پیارا درد ونجو باہر آئیاں تے باتاں عجب سنائیاں اسی یتیم محمد کولوں لگے ہو کرن جدائیاں میرے نبی دی امی محترمہ نے آخری اچکی لئی تے اپنے اللہ نو پیاریاں ہو گئیاں میرے نبی روندیاں روندیاں امی ایمن دی انگلی پکڑی ہوئی تے مکے وال جا رہے نے الغرض لوگو میرے پیارے نبی نو اللہ نے مولت نہ دیتی ورنہ دس دے میرے نبی ماں دی کمیں عزت کری دیئے ماں دی خدمت کمیں کری دیئے اے دے باوجود پیارے نبی دے صحابہ نے ایک مرتبہ حضرت حلیمہ سعدیہ میرے نبی دی رضائی والدہ دودھ دی ماں حضرت حلیمہ سعدیہ تشریف لے آ رہی نے میرے نبی اپنی جگہ تو اٹھے میری ماں کہہ کے چمٹ گئے میری ماں کہہ کے لپٹ جاندے نے صحابہ کہندے نے ایک مرتبہ پیارے نبی مسجد نبوی دے اندر ننگی زمین تے بیٹھے ہوئے علانی زمین آکھنے آنا ننگی زمین تے بیٹھے ہوئے ادھر امہ حلیمہ سعدیہ تشریف لے آندیاں نظر آئیاں حضور نے جلدی نال اپنے موڑیاں تے چادر نو اتاریا مہر نبوت کجن والی چادر نو لہایا حضور نے تھلے بچھا دیتا حضور فرما دے رہے امی اے چادر کسے نبی نو بتا پگ دے دستار دے بھی نصیب نہ ہوئے اے دیتے ماں دے قدم آن گے اللہ دے نبی آپ ننگی زمین تے بیٹھے رہے اپنی رضائی والدہ نو اپنی چادر تے بٹھایا الغرض میرے نبی صلی اللہ علیہ وسلم کو لوں پوچھیا گیا حضور ماں باپ بچو زیادہ خدمت دا حق کے دائے اللہ دے نبی فرمایا تیری ماں دا حضور دے بعد کے دا فرمایا تیری ماں دا حضرت دے بعد کے دا فرمایا تیری ماں دا چوتھی مرتبہ پوچھیا تے فرمایا تیرے باپ دا چار حصے خدمت دے ماں باپ دے جنہاں میں تین حصے ماں دے تے چوتھا حصہ باپ دا انج کیوں ہویا لوگو ادھر میں کھلا دے قرآن نے سورہ آقاف اندر بھی بانڈ پائی ہے نا وَوَصَّيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ إِحْسَانًا حَمَلَتْهُ أُمُّهُ كُرْهًا وَوَضَعَتْهُ كُرْهًا وَحَمْلُهُ وَفِصَالُهُ 30 شهرًا اے 30 مہینے دودھ والی مدت اور حمل والی مدت کم از کم 30 مہینے بن دینے 2.5 سال ماں نے مصیبتاں دے پہاڑ اٹھائے دکھ تیرے واسطے دکھی دکھ اٹھائے ہن تو وڈا ہو گئے ماں باپ بوڑھے ہو گئے نے ہن والدین دے کلیجے دا ساڑی بن گیا ہے نانا میرے ویری جنا کیتا کر والدین دی عزت دے اندر احترام دے اندر اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے بیگی دی روایت ہے حضرت نے فرمایا جڑا ایک ویری نظر محبت نال ماں دے چہرے وال ویکھے اللہ انہوں حج مبرور دا ثواب عطا فرما دیندا ہے صحابہ کے اندر جڑا حضرت 2 واری ویکھے فرمایا 2 حجاں دا حضرت جڑا 100 واری ویکھے اللہ دے نبی فرمائے نام واللہ اکبر و اطیب سمجھے نہیں ہاں اللہ اس نالوں بھی زیادہ وڈا اس نالوں بھی زیادہ پاکیزہ ہے کی مطلب ہمیں 1000 واری آنکھیں 1000 حجاں جڑیاں قبول ہو جاندیاں نے انہاں دا اللہ ثواب عطا فرما دے گا ایویں نہیں خطیب ایشیا میرے استاد مکرم نے ترجمہ لکھیا حج دا ثواب چہرہ ویکھیں جے ماں دا حج دا ثواب چہرہ ویکھیں جے ماں دا
کیسا کہ مرتبہ ٹھنڈی ماں دی چاندا خدمت اونا دی دونوں جگ دی بھلائی ہے ماں پیاں دی خوشبو اللہ وکھری بنائی ہے پر آندھی اس نو جے دے دل دی صفائی ہے حضرت ابراہیم علیہ السلام اپنے بیٹے اسماعیل نو ملن گئے مگر گھر نہ پایا حضرت ابراہیم نو حکم نہیں سی اوتھے ٹھہرنے دا اوتھوں ہی جلدی نال واپس چلے جاندے نے شاماں پیاں حضرت اسماعیل گھر آئے دروازے تے آندیاں سار ویکھ کے خوشبوئاں مہکدیاں اللہ دے نبی ابراہیم دیاں آندیاں ہی بیٹا کہندا ہے اے تے خوشبو میرے ابے دی جاب دی اے تے خوشبو میرے ابے دی جاب دی حضرت نو تانگ ہے سی ملنے دی باپ دی پوچھ دے گھر آ کے لگ دائے ہستی کوئی آئی ہے ماں پیان دی خوشبو اللہ وکھری بنائی ہے پر آندھی اس نو جے دے دل دی صفائی ہے الغرض میرے نبی دے صحابی حضرت جہمہ رضی اللہ تعالیٰ نرز کر دیں اللہ دے نبی میں جہاد تے جانا چاہنا اجازت فرماؤ حضرت فرمایا تیری ماں موجود ہے کہ نہیں کہندہ اللہ دے نبی جی میری ماں موجود ہے حضور نے فرمایا فَالْزَمْهَا فَإِنَّ الْجَنَّةَ تَحْتَ رِجْلَيْهَا جاؤ مشکات اٹھا کے ویکھو اور لوگو ترمذی اٹھا کر کے ویکھو الغرض جناب ہاں نسائی دی روایت ہے نا اللہ اکبر قال فالزمها فإن الجنة تحت رجليها او دی خدمت نو لازم پکڑ لے او دے قدمہ دے اللہ نے جنت رکھ چھڑیے اجے بھی گل سمجھ نہیں آئی آؤ پھر گل انج اللہ دے قرآن نال بیان کریے مختصر لفظاں دے اندر حضرت مریم علیہ السلام حضرت عیسیٰ دی امی محترمہ جدو کہنی اللہ لوگاں نو منہ کی بکھاواں گی لوگ تانے مارن گے کہ کواری مریم بچہ جنی پھر دیے اللہ فرمایا مریم فاشارت الی بچے والا اشارہ کر دینا ہے حضرت مریم انہیں کی تا لوگ آگ بگولا ہو کر کے کہنے لگے منظر جدو ویکھ دینے بچہ مریم دے کول ویکھیا باقی گلنا بعد اندر کہنے قالو ہاں بھی لوگ کہنے لگے یا اخت غارون ما کان ابوک امرا سوء وما کانت امک بغیا مریم ہارون دیے بہنے نیکاں دی جائیے کی چل چڑھائیے نہ تیرا ابا انجدہ نہ تیری ماں ہو جی تو کی کر رہی ہے مریم بچے والا اشارہ کر دیا لوگ غصے اندر مزید بھڑک اٹھے تھے کہنے قالو کیف نکلم من کان فی المہد صبیا مریم اقتماد اللہ برائیاں دیر تقاب کرے دوسرا ساڑھے نال مذاق کرنی ہے دودھ پیندے بچے بھی کدی بولے اللہ فرمایا بول میرے عیسیٰ بول ماں دی عزت عرفا رہے ہیں ماں دی عظمت دی اندر بول حضرت عیسیٰ علیہ السلام دودھ پیندے ہوئے بولے قال انی عبد اللہ کہندنے میں اللہ دا بندہ آتانی الکتاب وجعلنی نبیا مینو اللہ نے کتاب عطا فرمائی مینو اللہ نے نبی بنائے یہ دے اندر ماں دی عظمت تے نظر نہیں آ رہی کیوں جی سانو تے نظر نہیں آ رہی مگر قرآن تے ذرا غور کرو پتہ چل جائے گا حضرت عیسیٰ علیہ السلام کہندنے پہلی بات کہندنے انی عبد اللہ میں اللہ دا بندہ دوسری بات آتانی الکتاب مینو اللہ نے کتاب عطا فرمائی تیسری بات وجعلنی نبیا
مینو اللہ نے نبی بنایا ہے. سنیا جے ذرا اے دے اندر حکمت قرآن نے جو نقطہ بیان فرمایا ہے. لوگو اللہ دے نبی نجیب الطرفین ہوا کر دے لے. حضرت آدم تو لے کے حضرت اما حوا علیہ السلام تو لے کر کے نہ مرداں دیاں لڑیاں دے اندر نہ عورتاں دیاں لڑیاں دے اندر جن لڑیاں دے اندر اللہ دے نبی آئے کسے مرد اور کسے عورت دی اکھ اندر میل نظر نہیں آئے گی, کسے دی اکھ میلی نظر نہیں آئے گی. اللہ نے پاک تے صاحب نسب والے نبی پیدا فرمائے. مطلب ہے میری ماں تے عرضہ سرائی کرنے والے ہو اپنیاں زباناں نو لگام دے لو. کیوں جو وجعلنی نبیا, میں اللہ دا نبی ہاں, میری ماں پاک ہے. کیوں جی اللہ نال کیا وجعلنی مبارکن. ایتھے فضیلتاں بیان ہو رہی ہیں. حضرت عیسیٰ علیہ السلام دیاں انہاں دے مقامات بیان, انہاں دے شرف بیان ہو رہے ہیں کہ وجعلنی مبارکن اینما کنت, میں جتھے کتے بھی ہوں اللہ نے مینوں باعث برکت بنایا. بڑی اونچی شان تے بڑا مقام عطا فرمایا. وجعلنی مبارکن اینما کنت واوصانی بالصلاۃ والزکاۃ ما دمت حیا. نالی فرمایا جتنے مقام دے چھڑے جتنی عظمت اللہ دے چھڑیاں مگر وبرن بوالدتی, نہیں سمجھے, امی دا فرما بردار بن کے رما. ماں دی خدمت دا پھر بھی حکم ہے. نبی بھی بھاوے ہو ایڈیاں شاناں والا ایڈے مقاماں والا, یہ ہے عظمت ماں. کہندے نے وبرم بوالدتی, اللہ نے میں ماں دی خدمت کرنے دا حکم ارشاد فرمایا ہے. وَلَمْ يَجْعَلْنِي جَبَّارًا شَقِيًّا, اللہ نے میں بدبخت ماں دا نافرمان نہیں بنایا. کڈی شان ہے, کڈا مقام ہے. اللہ اکبر. ماں دی خدمت دا پھر بھی حکم ہے. ادھر ویکھنا توجہ, ماں دی دعا لینی ہے, ماں دی بد دعا کولو بچنا ہے. اے ویکھو بخاری شریف اندر 2-3 جگہ تے واقع آیا جریج ولی دا. جریج ولی بڑے عبادت گزار نے, اکثر نفل پڑھتے رہندے نے. ایک رات تہجد نہیں تھی ہوئی, نفل پڑھ رہے نے. ادھروں ماں آواز دیندی کہندی وے جریج جریج. سوچاں سوچاں دے اندر گم ہو جاندے نے. سوچدیاں کہندے نے اللہ ایک پاسے تیری نماز ہے, ایک پاسے ماں دی آواز ہے. اللہ کدھر جاواں, کیڑی گا فیصلہ کی پہلے نماز پڑھ لینا بعد ماں دی گل سنا گا. مگر جریج کو فیصلہ غلط ہو گیا. بولو جریج کو فیصلہ غلط ہو گیا. ہن جریج کو فیصلہ غلط ہویا ہے جی. کیوں پہلے فرض مان لیندا نفل چھڑ دیندا. ماں دی گل سننا فرض سی, نفل چھڑ, مگر نفل شروع رکھے فرض چھوٹ گیا, فیصلہ غلط ہو گیا. اللہ اکبر. ماں تیسری مرتبہ آواز دے کے گل وے جریج بوڑھی ماں دی گل نہیں سندا تے اللہ کرے ادو تک تینوں موت نہ آوے جدو تک کسے فحاشا عورت دا منہ نہ ویکھ لوے. بھولی ماں نے بد دعا دے چھڈی. ایک بھولی ماں ایتھے 385 چاگے سمندری دے نال میں جلسے تے گیا تے او جس گھر اسی ٹھہرے انہاں نے او ماں سانو ملائی, بوڑھی ماں. اللہ نے یکے بعد دیگرے انہوں 18 بیٹے عطا فرمائے. کتنے بیٹے؟ 18 بیٹے اللہ عطا فرمائے. اور مگر کوئی بیٹا بھی مگر نہیں لگدا سی. بچہ پیدا ہونا 2 ہفتیاں بعد, 2 گھنٹیاں بعد, 2 دناں بعد, 4-5-7 دناں بعد, 2-4 ہفتیاں بعد فوت ہو جانا, 2-4 مہینے بعد اینج فوت ہو جاندے سن بچے. تے آخری بچہ جدو اللہ کو آن والا ہویا نا, بھولی ماں پتہ بھی کی آکھ دی, اجے بھی ماں زندہ ہے. بھولی ماں کہندی ہے اللہ جیونا جاگنا دے دے پاویں پیڑا ہی دے دے. ہے میرے اللہ بس او قبول اجدت دا وقت سی تے اللہ دے عرش نال جا لگی. بچہ تے جیونا جاگنا مل گیا. او ہن جوان ہے بچہ. کہندے سن حاج صاحب کہندے نے جدو بچہ آندا ہے نا کم تو لوگ چھڑاندے نے, بڑا انہوں چڑکدے نے. اے ماں نو گتوں پھڑ لیندا تے گلیاں چ کھچی پھردا, ٹھڈے ماردا, نال گالاں بھی کڈدا. ہے میرے اللہ. تے کہندی اری صاحب مولوی جی دعا ہی کرو اللہ میرے پت نو ہدایت دے. میں آکھیا ماں تو وڈی دعا تے آسماناں تو نازل ہی نہیں ہوئی.
ہاں جی ماں تیری دعا لگنی بلکہ وسی بھی کرنے ہاں. وہ 6 مہینے بعد پھر انہاں جلسہ رکھیا. بوڑھی ماں خوشی خوشی آئی کہندی ہے مولوی جی میرا پوت آیا سی کم تو 2 گھنٹے میرے پیر پھڑ کے روندا رہا تے معافی مانگدا رہا تے مولوی جی میں اپنے پوت نو معاف کر چھڈیا. مینوں تو ماں دے الفاظ تے جملے بھی یاد. اللہ اکبر اللہ. ہاں جی ماں پھر سچی بات ہے نا پوت کپت ہو جاندے نے. ماں کما پہ ریجی ہوئے سلو ہر جناب پیارے تو پیارا رشتہ بیوی خامد دے بارے دے اندر غیر مخلص ہو سکتی ہے اور جناب اولاد والدین دے بارے دے اندر غیر مخلص ہو سکتی ہے. لوگوں شاگرد استاد دے بارے دے اندر غیر مخلص ہو سکتا ہے. نوکر اپنے مالک دے بارے دے اندر غیر مخلص ہو سکتا ہے. اگر غیر مخلص نہیں ہو سکتے تے رمڑے کمڑے باویں والدین انگوٹھا لان دا بل نہ جان دے ہون اپنی اولاد دے بارے اندر غیر مخلص نہیں جو ہو سکتے مخلص ہی ہو سکتے. ایک گل من لے بس میں مکتی مکان لگیا بات. تو اپنے والدین دی نوکری کر لے. تو والدین دی نوکری کرے گا سارا جہان اللہ تیرا نوکر لا دے گا. ہاں کدی کر کے ویک والدین نو راضی کر کے ویک. اجے بھی پوچھنا ہے کہ والدین لو جی حقوق پورے اگر نہیں کر دے میں کہنا والدین نو چاہیدا ہے اپنے حقوق پورے کرن. اولاد دے بارے دے اندر اللہ دی عدالت اندر تواڈے تو پوچھ ہوئے گی لیکن پھر بھی نہیں کر دے. مگر نوکر دا کم اپنے مالک نال اور جناب شاگرد دا کم اپنے استاد نال اور اولاد دا کم اپنے والدین نال. وہ آڈے لانا مقابلہ بازیاں کرنا نہیں ہویا کردا فرما برداریاں کرنا ہویا کردا ہے. انج سبق سکھ. الغرض میں دسنا چاہنا میں دس رہا سا پوڑی ماں نے کہہ دیتا اللہ جریج نو ادو تک موت نہ آوے جدو تک کسے فحاشا عورت دا منہ نہ ویکھ لوے. جریج نفل پڑھ رہے نے ایک دن ایک فحاشا تے بدکارا زمانے دی گندی عورت ایویں پیچھے آ کر کے بہ جاندی ہے. جو ہی جریج نے سلام پھیریا کہندی ہے جریج برائی والی دعوت دیندی ہے. حضرت جریج کہنے بی بی جا چلی جا اسی اللہ کما والے نہیں اسی اپنا تعلق اپنے رب نال جوڑے ہوئے ہیں. اسی انہاں کما والے نہیں. دفع جا نکل جا میرے گھروں. حضرت جریج نے دفع کیتا دوڑا چھڑیا. انہیں کسے اڑیالی نال منہ کالا کیتا. جدو بچے دا وقت آیا بچہ جنیا تے لوگ انہوں پھڑ لیندے نے کواری عورت لوگ پھڑ لیندے نے تے کوئی جتیاں ماردا ہے کوئی تماچے ماردا ہے اور جناب کو ٹھڈے مار رہا ہے گلیاں کھچی پھردے نے. گندی کتی زمانے دی رن 10 کے دا بچہ چکی پھرنی ہے. وہ پیندی لیندی کہندی ہے وہ جڑا جریج ولی بنیا پھردا ہے. ہائے اللہ استغفر اللہ. الزام لاتا معاشرہ میرے تواڈے ورگا ہوا چ اڑدی بات سن کے نا کسی بھرا دے خلاف ہے جی پورا مکمل ذہن اعتماد والا بنا دینا اور اپنی ساری زندگی دیا حجاں تے نمازاں برباد کر کے وہ مارنیاں ایک سیکنڈ اندر ایک لمحے دے اندر. ہے جی یہو جہا معاشرہ سی جاہل لوگاں دا بس بغیر تحقیق دے دوڑ پہ. جریج نو پھڑ لیا گل میں اور نماز پڑھدا پیا سی تے کھچ لیا کہندے نے پڑھا لینے تینوں تہجداں وڈا نفل پڑھن والا صوفی بنیا پھردا ہے. عورت کی کہہ رہی ہے بچہ تیرا نالے تہجداں بھی جڑا پڑھے نالے برے کام بھی کرے اودی اے سزا ہے. اللہ جریج کہندے نے نہیں گل تانوں سمجھ نہیں آئی. انج آکھو انج نہ آکھو جڑا بندہ تہجداں بھی پڑھے نال برے کم بھی کرے اودی اے سزا ہے بلکہ انج آکھو جڑا بندہ ماں دی گل نہ سنے بھاویں تہجداں بھی پڑھے اودی اے سزا ہے. اللہ اکبر اللہ. اے گل آکھو تے نال جناب کہنے اللہ لوگ آکھن گے مولوی انج دے ہویا کردے نے اے صوفی نمازاں پڑھن والے ایہو جی ہوندے نے. اللہ جی مٹی بل جائے گی تو جاننا میں عمل کیتا تے کوئی نہیں نا. اللہ جی میری ماں دی مینوں بد دعا لگ گئی اللہ کوئی صفائیاں دا انتظام کر دے. انہیں رب نال کال ملائی اسے ویلے دودھ پیندا بچہ بولیا کہندا نہ مارو جریج اللہ دا ولی ہے میں تے فلاں اڑیالی دا پتر ہاں. لوگ پیری ڈگ پیندے نے اور قدمی لگ جاندے نے کہندے نے اللہ واسطے سانو معاف کر دے. ہاں جی اسی تینوں کویں تھا پکیاں اٹاں دا اے تیرا معبد خانہ یعنی عبادت والی جگہ بنا دینے ہاں. تے جریج کہندے سن نہیں مولانا عبدالرشید مجاہد آبادی اللہ انہاں دی زندگی دراز فرمائے وہ تے فرماندے ہوندے نے کہ جریج کہندے سن نہیں کچیاں دا ہی رہن دیو کدھرے بغیر تحقیق دے پھر نہ تسی مینوں مارن لگ جاؤ.
اللہ اکبر اللہ اکبر. جو راج کہندے سنے دی اندر تو آڈا کوئی قصور نہیں ہے, میری ماں دی مینوں بد دعا لگ گئی ہے, الغرض لوگو دعا لینی ہے, بد دعا کولو بچنا ہے. اس واسطے اللہ دا قرآن پیش کر رہے ہیں وَقُلْ رَبِّ ارْحَمْهُمَا كَمَا رَبَّيَانِي صَغِيرًا. بس والدین دی عظمت ماں اتنا بیان کافی. اللہ تعالیٰ عمل دی توفیق عطا فرمائے. آؤ جی ہن دعا کریے. ہاں جی اللہ تعالیٰ تواڈے پیار نو محبت نو تسی صبح آذان تک بھی بیٹھنا چاہتے سو, لیکن وعدے موادے کر کے آئے ہوندے ہو, سواریاں لے کے آئے ہو, بساں لے کے آئے ہو, ڈالے لے کے آؤ, بیچارے مجبور. اسی مزید انہاں دا امتحان اسی نہیں لینا چاہتے, اور تقریباً گھنٹہ ہی ہونے والا ہے. تھوڑے جناب منٹاں بعد دعا کر دیں, 1 گھنٹہ بیان ہو جائے گا. اللہ تعالیٰ قبول و منظور فرمائے. اور تانوں بارو مستری رحمت اللہ صاحب کو تمام علماء دیاں کیسٹاں وہ تانوں مل جان گیاں. اے سی ڈی جناب تمام کیسٹ سینٹراں تے یہ پہنچ جائے گی. ظفر کیسٹ ہاؤس دی طرفوں یہ مل جائے گی. اے جناب قاری محمد حنیف ربانی انہاں واسطے دعا کرا رہے ہیں. اچھا اللہ تعالیٰ مہربانی فرمائے. جڑے بھی ربانی صاحب نے انہاں واسطے دعا کرنے ہیں. جی قاری محمد حنیف صاحب وہ بھی بیمار سن, اللہ تعالیٰ انہوں نے صحت عطا فرمائے. عبید اللہ محمدی صاحب دعا دی درخواست کرا. ہاں ایک یہ دعا عبید اللہ صاحب آئے نے, اے رحیم یار خان تو بڑی دوروں ساتھی آئے نے, اور انہوں نے بار بار فون تے رابطہ رکھا ہے. عبید اللہ محمدی انہوں دے کزن نے, تے انہوں واسطے دعا کرنی ہے کہ اللہ تعالیٰ اپنی رحمت فرمائے. وہ کتھے بھائی قید اندر نے, ہاں وہ قید اندر نے, تے انہوں دے جناب جی کدھر مقدمہ ہویا ہے بغیر قصور, بچارے بغیر گناہ دے. اگر کوئی گناہ قصور ہویا پھر بھی اللہ سونا معاف کر دے, اللہ رہائی عطا فرمائے. دعا کرنی ہے. الحمدللہ رب العالمین والصلاة والسلام علی رسولہ الکریم. ربنا حفظنا من مصائب الدنیا والآخرہ. ربنا اصرف عنا عذاب جہنم وقنا عذاب النار. رب اغفر وارحم وانت خیر الراحمین. رب ارحمهما کما ربیانی صغیرا. اللہ جی صغیرہ کبیرہ گناہ معاف فرما. اللہ جی پریشان حال بندیاں دیاں پریشانیاں دور فرما. تمام بیمارانوں سے کاملہ عاجلہ عطا فرما. اللہ جی جڑے فوت ہو گئے انہوں کروٹ جنت الفردوس عطا فرما. اللہ جی جنہ دے والدین فوت ہوئے انہوں نے جنت عطا فرما. اللہ جنہ دے جو فوت ہوئے سارے انہوں جنت الفردوس عطا فرما دے. چھوٹے بڑے بچے بچیاں مرد عورتاں جو کھران در ہسپتال اندر مسجداں دی اندر جتھے کتھے بھی جو بیمار نے اللہ سارے انہوں صحت عطا فرما. اللہ جی جتھوں تک دنیا دی اندر یہ بات تبلیغ دی پھیلے گی ویڈیو کیسٹ سی ڈی دے ذریعے آڈیو کیسٹ دے ذریعے اللہ سونے جڑے موجود نے اور جڑے قیامت تک باتاں چل دیاں رہن گیاں آمین لوگ کہندے رہن گے قیامت تک. اللہ سارے انہوں اس دعا دے اندر شامل فرما لے. اللہ جی سارے دی عرضاں قبول فرماندہ رویں. اللہ سارے دے بگڑے کام بناندہ رویں. اللہ سارے دیاں پریشانیاں دور فرماندہ رویں. اللہ آمین کہنے والے تیرے دروازے دے اندر ہاتھ پھیلا کر کے عرضاں کرنے والے اللہ سارے دی عرضاں قبول فرما لے. صبح نماز دا ٹائم ہونے والا تہجد دا وقت ہو گیا. اللہ جی چھوٹے چھوٹے معصوم بچے اس امتحان دے اندر 100/100 نمبر لے کے پاس ہوئے. اللہ جی ویکھ تیرے سامنے ہاتھ پھیلائی بیٹھے نے اے نوجوان بھی بیٹھے بزرگ بھی روحانی ماں بہناں بھی ساری رات اکھاں گزاری. اللہ اے بچے چھوٹے چھوٹے بھی تیرے آسمانہ بنے آسا لا کے عرضاں لاندے نے متا نصر اللہ. اللہ تیری پتہ تے مدد کدو آئے گی اپنے بندیاں دی مدد فرما. اللہ جی اپنے بندیاں نہ راضی ہو جا. اللہ سونیا اپنی رضا رحمت نال اس گاؤں والے دی محنت نو قبول فرما. اللہ جی چوری انور صاحب سڑے بھائی اللہ انہاں دی محنتاں انہاں دی جماعت دے پوری جماعت دے ان کوشاں محنتاں نو خرچ کرنے نو قبول و منظور فرما. انہاں دے ڈنگراں دے اندر انہاں دے دیاں فصلاں دے اندر کھیتی باڑی دے اندر مال جان اولاد دے اندر برکتاں عطا فرما. اللہ جی سارے پنڈ والے انتظام تمام فرمان والے دور تک اللہ سنیا میرے بھائی حضرت مولانا حافظ محمد داود عامر صاحب اور جناب میرے مولانا قاری اللہ دتا صاحب خطیب مسجد اعظم جتنے بھی علماء پورے علاقے دے علماء نے سرپرستی فرمائی. اللہ سارے دا آنا پورے ملک وچ علماء دے بیان کرنے قبول فرما. اللہ راضی ہو جا. اللہ جی شرمندی
گلتیاں نہ کر اللہ معاف فرما، نیک ارادے کرنے والے دے نیک ارادے پورے فرما۔ میرے چودھری انور صاحب نے ارادہ کیتا ہے کہ میں ہر سال اللہ دی مہربانی نال اس تو بھی بڑا جلسہ اپنی پاکٹ وچوں اپنے خرچے چوں کروایا کرانگا۔ اللہ تعالیٰ انہاں دے اس ارادے نو پایا تکمیل تک پہنچاوے۔ اللہ اس ارادے دے بدلے، اللہ سونے اس عمل دے کر گزرنے دے بدلے اگر اللہ سونے انہاں دا 50,000 لاکھ روپیہ خرچ ہو جائے سال بعد، اللہ سال بعد آن والے وقت تک اللہ 50 لاکھ دے بدلے کروڑ روپیہ عطا فرما سکتا ہے۔ اللہ عطا فرما دیا کری، تیرے خزانے اچ کمی نہیں، رزق حلال سارے نو وافر عطا فرما۔ جڑے جڑے بھی نیکی دے ارادے کردے نے، نیکی دے جنہ جنہ دے عزائم نے، اللہ سارے دے ارادے پورے فرما۔ اللہ انہاں مسجداں نو مدرسیاں نو اللہ تا قیام قیامت قائم اور دائم رکھی، دن دگنی رات چگنی ترقی عطا فرمائی۔ میں بھی بنایا مدرسہ جامعہ اسلامیہ فیصل آباد دے اندر بڑے زور و شور نال، بڑے وسیع و عریض رقبے دے اتے بڑے منصوبیاں نال کم جاری۔ اللہ انہوں بھی کامیابیاں نال ہمکنار فرما، اور بھی جتھے جتھے دین دے گلشن آباد نے اللہ سارے انہوں کامیابیاں نال ہمکنار فرما۔ سارے ملک نو سالمیت عطا فرما، پوری دنیا تے اسلام دا بول بھالا فرما۔ اللہ اسلام دی کھوئی ہوئی عظمت نو دوبارہ بحال کر دے۔ منیا ساڑے گناہ دی وجہ کر کے ساڑے تے عذاب نے، اللہ جی اللہ سونے اسی معافی مانگنے سانو معاف فرما دے۔ اللہ ساڑے گناہ معاف فرما، اللہ سڑیاں عرضاں قبول فرما۔ یا اللہ اپنے بندیاں نال راضی ہو جا،